اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا، اے لوگو تسی سارے دے سارے بے لباس ہو، لباس بس اس بندے کولے جس نو میں عطا کیتا۔ اس کا مطلب ہے اللہ فرما رہا اے لوگو عزت بس اس بندے کول جس نو میں عطا کیتی۔ تے سنگیو پتہ چل گیا جس بندے نو عزت میرا مالک دے وے تے تمام انسانیت اور جنات رل کے اس بندے نو ذلیل کرنا چاہن تے ذلیل نہیں کر سکدے۔ جس نو عزت میرا مالک دے وے اور جس نو میرا مالک ذلیل کرے اس نو تمام انسانیت اور جنات رل کے اس بندے نو عزت دینا چاہن تے عزت نہیں دے سکدے۔ تے سنگیو پتہ چل گیا اگر کوئی عزت دا طلبگار ہوئے تو میرے رب دے در تے آ جاوے، منگنا اس بندے دا کام ہے تے عطا کرنا میرے مالک دا کام ہے۔